السلام علیکم، میں تہاڈا اپنا ہوسٹ ڈاکٹر محمد عرفان ملک تے تساں ویکھدے پئے ہو میرا یوٹیوب چینل پنجابی ٹائیگر لوگ۔ تے ساڈے چینل دے وچ روزانہ نویں توں نویں ویڈیو، نویں توں نویں دوہڑے، نویں توں نویں شعراء کرام دے کلام۔ تے اج سانوں جناب پاکستان توں فرمائش کیتی ساڈے پیارے بھائی، ساڈے پیارے ویراں نے، جناب سردار عامر خان جلبانی بلوچ، بہمراہ جناب سردار مظفر خان جلبانی بلوچ، انہاں دی جناب فرمائش تے بھئی سردار صاحب سن کے بھئی اکا کٹھیاں ای درد دی رت نہیں آندی، کمزور تے زور ازمائے نہیں۔ خان صاحب، فقرہ زیر غور سن کے ذرا، بڑی چس آلا مہر غلام محمد درد دا فقرہ بھئی اکا کٹھیاں ای درد دی رت نوں آندی، کمزور تے زور ازمائے نہیں۔ تینوں تیرے بھرم دا واسطہ دینا، میری سنگت نوں کھیڈ بنائے نہیں۔ تے میں اپنے بکھ تس آپ نبھائیساں۔ خان صاحب، میں اپنی بکھ تس آپ نبھائیساں، کوئی بار غریب دا چائے نہیں۔ پر کہیں دے بخت نوں سجدہ کر کے مینوں پچھلی عمر روائے نہیں۔ خان صاحب بھائی، شام دے ویلے پنج ست کاں میرے گھر دی چھت تے آ ویندن۔ شام دے ویلے پنج ست کاں میرے گھر دی چھت تے آ ویندن، میرے اجڑے دل دیاں آساں نوں سپنے روز وکھا ویندن۔ تے تیری آمد سن کے خوش ہونا، او مینوں کملا ڈھول بنا ویندن۔ تیرے شہر دے کاں وی کوڑے ہن، تیرے ناں دیاں چوریاں کھا ویندن۔ جیو حیاتیاں۔